امام انبیاء حبیب کبریاء امام انبیاء حبیب کبریاء امام انبیاء حبیب کبریاء میرے حضور دی کوئی مثال نہیں حسن دی انتہا محمد مصطفیٰ حسن دی انتہا محمد مصطفیٰ میرے حضور دی کوئی مثال نہیں امام انبیاء نور خدا جیسا کوئی اتھے آنا نہ آیا ثانی کیویں اس دا ہووے جیندہ دسدا نہ سایا تو حسین جنوں صادق امین ہے دشمن آکھدا جنوں صادق امین ہے دشمن آکھدا میرے حضور دی کوئی مثال نہیں امام انبیاء حبیب کبریاء امام حسنین دا سونا نانا چن توڑے تے جوڑے حسنین دا سونا نانا چن توڑے تے جوڑے انگلی دا کر کے اشارہ سونا سورج نو موڑے شمس دوہا بدر دجا صلی اللہ جنہ پتھرا تمہیں لیا کلمہ پڑھا جنہ پتھرا تمہیں لیا کلمہ پڑھا میرے حضور دی کوئی مثال نہیں امام انبیاء اور قرآن سارے دا سارا ہے قصیدہ نبی دا شداں مداں زیراں زبراں سب شان نبی وچ آیا عاملوں کا خبر نہ کائی دکھا سا رمضان پایا قرآن سارے دا سارا ہے قصیدہ نبی دا عمران عاجز اے دنیا بڑی صدقہ نبی دا حق دی اذان سفیر لامکان عطا دی انتہا سفیر لامکان عطا دی انتہا میرے حضور دی کوئی مثال نہیں امام انبیاء حبیب کبریاء امام